اے مسلمانوں دا میرا جال بھی بن گیا ہے، اے مسلمانوں دی عدالت بھی بن گئی ہے، اے مسلمانوں دا اسمبلی خال بھی بن گیا ہے، اے مسلمانوں دا سب کو جو مسجد نبوی بن گئی ہے۔ اصل میں آج معاملات تد خراب ہو گئے نے، آج اسی مسلمان تد کر کے بھی تے تھوڑا جہا ذلیل ہو گیا نا، اسی مسجد نو سمجھے آئے صرف تے نماز ہوئے گی تے دا نام مسجد ہے، اے تیزاد نبی پاک دی امت نو پوری زمین نو خاصا لے۔ اللہ پاک نے ساری زمین نو امت محمدی آواز تے مسجد بنا دیتا ہے۔ حضرت جی مسجد او دا نام نہیں دے جتے صرف اذان تے نماز ہوئے، مسجد او دا نام ہے جتے تربیت بھی کیتی جائے، جتے نبی پاک نے آن والی وحی دا ترجمہ پڑھایا جائے، جتے نبی پاک دی حدیث دا درس دیتا جائے۔ مسجد او دا نام ہے جتے لوگاں تے مسائل نو حل کیتا جائے، مسجد او دا نام ہے جتے لوگاں تے نکاح کیتے جان، مسجد او دا نام ہے جتے غریباں دی غربت دا حل کیتا جائے، جتے امیراں دے غرور نو کنٹرول کیتا جائے۔ آج اسی مسجد تو دور ہو گئے آؤ، نہیں نہ اعتبار تے جاؤ، آج بھی عیسائی گرجا گھر دی اندر اپنا نکاح گرجا گھر اندر کر دائے، پنڈت اپنا نکاح اپنی جڑا عبادت گاہ چ کر دائے، یہود جڑا سکھ ہے نا اپنا نکاح اپنی عبادت گاہ چ کر دائے۔ ہر جڑے بھی جاؤ مذہب داؤ جا کے چکر لگاؤ نا، آج بھی انہاں دے اندر طریقہ کار موجود ہے، لیکن مسلمان نے اپنی مسجد دا قدر آپ کم کر دیتا ہے۔ مسجدہ چھڑ کے کوئی عدالتاں جی چلا گیا ہو، مسجدہ چھڑ کے کوئی میرج ہالاں جی چلا گیا ہو، مسجدہ چھڑ کے کوئی بازاراں جی چلا گیا ہو۔ دعا کریا کر اللہ مسجد بنا دے تے انہوں آباد کرن دی بھی توفیق عطا کر دے۔ حضرت یہ مسجد نبوی بنی ہے کہ جی اج بھی ایویں دیاں مسجداں نے، ایمانداری نہ دسو انج دیاں مسجداں نے؟ ہن تے کوئی مسجد وڑدا ہی نہیں، امیر بندہ تے مسجد ہونا ہی توہین سمجھدا ہے۔ نانا بھائی جان اے مسجداں سارے معاملات دا خال نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد دی تعمیر کی دیئے تے نبی پاک دے مہاجر دے انصار بھی آ گئے۔ ایک پاس نبی پاک نے مہاجروں نو بٹھا لیا ہو، ایک پاس نبی پاک نے انصار نو بٹھا لیا ہو، کل 90 لوگ بڑے نے، تھوڑی جی پونجی بڑی ہے نبی پاک دی ٹوٹل جڑی ہے تے نبی پاک نے بٹھایا ہو، انصار تے مہاجروں نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتا ہو، ایک نو اٹھائے اپنے دوسرے دا بھائی بنا دیتا ہو۔ حضرت عبد الرحمن بن عوف نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکار کے ایک صحابی دا بھائی بنا دیتا ہو، اے بھائی چارہ قائم کر دیتا تے نالے فرمایا ہو المسلم اخو المسلم المؤمن اخو المؤمن۔ نبی پاک نے نو اے میرے وبات توجہ طلب اے جڑی جائیداد دے حقدار نے نا، نبی پاک نے وراثت دے حقدار بھی مسلمان اخوت دے رشتے نو بڑھا دیتا ہے۔ نسبی رشتے نبی پاک نے کیا چھوڑتے ہو؟ نسبی رشتے آج تو بعد ایک ہی رشتہ ہے، وہ دا نام اسلام، اسلام والا رشتہ ہے۔ وہ بھائی جان اسلام ایک دین دا نام ہے، جتے اسلام امن دا نام ہے، جتے اسلام سیاست دا نام ہے، جتے اسلام قانون دا نام ہے، جتے اسلام معاشرے دے معاملات پہ غل کرم دا نام ہے، اوتے اسلام ایک رشتے دا نام ہے، ایک تعلق دا نام ہے، ایک ناطے دا نام ہے، ایک حیات دا نام بھی ہے۔ آج اسی اسلام دا نام جڑا ہے صرف ایک محدود کر دیتا، نا ویرا اسلام ایک رشتے دے تعلق دا نام ہے۔ نبی پاک نے نا وراثت بھی اس رشتے تک محدود کر دیتی۔ بدر دی لڑائی تو بعد جا کے اے جڑی وراثت نسبی ہو گئی ہے، پہلے نبی پاک نے سلامی طور تے وراثت بھی بنا دیتی۔ مہاجر تے انصار نہ ان کر کے مہاجراں نے نہ انصاریاں نے مہاجراں نو سینے لگا لیا تے کہن لگے اج تو بعد تسی ساڈے بھائی ہو، تے سب کچھ تقسیم کر لیا، مال بھی تقسیم کر لیا، گھراں دی تقسیم بھی کر لئی۔ ایک صحابی دیاں کسے دیاں 2 بیویاں، ان ایک نو طلاق
بات دیکھ کے تے دوسرے صحابی نو خبا کر دیتیاں حضرت جی انج دا معاشرہ قائم ہو گیا اے تے بھائی چارہ قائم کیتا نا اس تو بعد نبی پاک نے ان اپنے یاراں دی تربیت کرنا شروع کر دیتی اے جے اصل گل مدینہ پاک دی اے جے اصل نبی پاک دی سیرت دا نچوڑ اے جے اصل ہجرت دا نچوڑ نبی پاک نے فرمایا المسلم من سالم المسلمون من لسانه و یده اوے میرے بھائیو اوے میرے مسلمانوں میری رعایت میرے اقتدام درون والیو اوے میرے غلاموں میرا کلمہ پڑھن والیو او بندہ مسلمان نہیں جے جدی زبان تے خط تو دا مسلمان نو تکلیف ہو جائے او بندہ نمبر 2 فرمایا او بندہ مسلمان نہیں جے جدے تو دا خمسایا تانگے میں نارتا حدیثاں کٹھیاں پڑھاں گا تاکہ کچھ بات اگے تک جا سکے نبی پاک نے فرمایا اوے میرے یارو میرے غبدارو کوئی بندہ کوئی مسلمان انہوں حق حاصل نہیں کہ کسی مسلمان نو تکلیف پہنچائے جڑا کسی مسلمان واسطے آسانیاں کردا ہے میرا اللہ کل قیامت نو دے واسطے آسانیاں کرے گا جڑا کسی مسلمان واسطے جڑا ایک پریشانیاں دور کر دیں اللہ کل قیامت نو 10 پریشانیاں دور کرے گا ویر جی نبی پاک نے پیغام دیتا ہے جیڑا سڑک دے درمیان چوں رکاوٹاں ختم کر دیندا ہے میرا اللہ دی زندگی دیاں رکاوٹاں ختم کر دیندا ہے نبی پاک نے پیغام دیتا ہے صحابیوں اے معاشرہ قائم کرو اے تربیت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی دیئے فرمایا صحابیوں جیڑا غریباں نال پیار کر دینا میرا اللہ او تے نال پیار کردا ہے سب تو بڑا سبق نبی پاک نے دیتا فرمایا کسے نصاری نو مہاجر تے کسے مہاجر نو نصاری تے کسے گورے نو کالے تے کسے کالے نو گورے تے کسے امیر نو غریب تے کوئی فقیت حاصل نہیں جے ان اکرمکم عند اللہ یتقاکم فقیت ہوئیے جڑا اللہ پاک دے دین نال پیارے فقیت ہوئیے جڑا گناہاں تو دور رہندا ہے تقوی والا تے عزت والا مقام والا ہوئیے جڑا گناہاں نو چھڈ کے تے دین نال پیار کردا ہے جڑا مسجداں نال پیار کردا ہے اونچا ہوئیے جدا اعمال اونچے نے جڑا نیکی چوں اونچا ہے نہیں اعتبار تے پڑھیا کرنا قرآن فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا نہیں اعتبار تے پڑھیا کرنا قرآن فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون نبی پاک نے ایک معاشرہ تعمیر کر دیتا نبی دے صحابہ آپس نبی پاک نے فرمایا صحابیوں مسلمان آپس کے اندر ایک عمارت دی طرح نے جویں عمارت دی گھر ایٹ ایک دوسری اینٹ نو مضبوطی دیندی ہے نا مضبوط کر دیے میں مسلمان نو مضبوط کر دائے نبی پاک نے فرمایا مسلمان آپس دے اندر ایک جسم دی طرح نے جسم دے کسے حصے سے اندر بھی درد ہوئے نا تے پورا جسم ہی درد کرن لگ پیندا ہے انج نبی پاک نے ایک مٹھی بنا دیتا صحابہ کرام نو آج ضرورت ہے سب تو پہلے سانو ایک کون دی ضرورت ہے پہلے تے مسلمان اندر فرقہ وریت نے آ کے دم لے لیا تے او بندی بریلوی تے اہل حدیث تے اہل تشیع میں فلاں تے میں فلاں میں حنفیہ تے میں شافعیہ تے میں مالکیہ میں حنبلیہ میں پہلے جمعہ دے اندر بھی پیغام دیتا آج بھی پیغام دواں گا نبی پاک نے فرقہ وریت دا کوئی تصور نہیں جے دیتا قرآن نے فرقہ وریت دا کوئی تصور نہیں جے دیتا ابو بکر نے فرقہ وریت دا کوئی تصور نہیں جے دیتا حضرت عثمان علی المرتضی نبی دے یاراں نے کوئی فرقہ